آقا کے غلاموں کو اب عید منانے دو، آقا کے غلاموں کو اب عید دو، آقا کے غلاموں کو اب عید، آقا کے غلاموں کو آقا کے غلاموں کو اب عید منانے دو، سرکار کی آمد ہے راہوں کو سجانے دو، سرکار کی سپڑو راہوں کو سجانے دو، سرکار کی مد ہے محفل کو سجانے دو، سر بلند آواز نال اللہ اکبر یا رسول اللہ۔ جشن عید میلاد النبی، نبی کا میلاد، نبی کا میلاد، شیطان کا رشتہ دار، شیطان کا رشتہ دار اور میرے آقا کا میلاد، آقا کے غلاموں کو اب عید منانے دو، آقا کے غلاموں کو اب عید منانے دو، یارو سرکار کی آمد ہے راہوں کو سجانے دو، صلی اللہ علیہ وعلی آلہ واصحابہ اجمعین وبارک وسلم، یا سیدی یا رسول اللہ۔ میرے نہایت ہی واجب الاحترام بزرگوں، دوستوں، پیارے عزیز سنی بریلوی بھائیوں، السلام علیکم۔ اج دی اے عظیم الشان روح پرور باطل سوز ایمان افروز پیاری پیاری محفل تے نورانی اجتماع اپنے آقا مولا دی یاد وچ تے حضور دی شان دے ڈنکے بجان واسطے اس دا انعقاد ہے، جیڑی آیا ہے مقدسہ میں تواڈے سامنے تلاوت کیتی ہے، خالق کائنات جل مجدہ نے اپنی پاک طیب و طاہر کتاب قرآن مجید فرقان حمید وچ ارشاد فرمایا، یا ایھا الناس، سونیا کائنات وچ رہنے والے لوکاں نو، انساناں نو کہہ دے، قد جاءکم برہان من ربکم، تحقیق تواڈے رب والوں آئی تواڈے ول دلیل برہان، وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا، گج کے آکھو سبحان اللہ، اچھی آکھو سبحان اللہ۔ فرمایا اور تواڈے ول بھیجیا، تواڈے ول آیا نورًا مبینا، گویا چمکا ماردا ہویا نور، چمکا ماردا ہویا، جڑے تے نور نو ماندے ہو گج کے نور دے لفظ تے بولو، جڑے نور دے منکر نے انہاں نو تکلیف دین واسطے میں تیار نہیں، بولو چمکا ماردا ہویا نور آیا، سبحان اللہ۔ تو آؤ ساڈا عقیدہ سنو، کئی جاہلاں نو ساڈے عقیدے دا بھی نہیں پتا۔ راتی ایک جاہل غیر طیب مولوی، غیر طیب، طیب نہیں بلکہ خبیث، صحیح بات ہے، آکھے جی سنی جڑے نے حضور دی بشریت کا انکار کرتے ہیں، میں چیلنج کرنا اس غیر طیب مولوی نو
کہ سنیا دی کوئی کتاب ثابت کر جس دے وچ سنیا نے نبی کریم دی بشریت دا انکار کیتا ہو. آسن میرا عقیدہ یہ ہے کہ ساڈے نبی بشر بھی نے تے نور بھی نے. میں اس تو پہلے بھی دس چکیا اس جگہ اتنے وہ کسی نو جناب جن سنگھیے نے کن وچ جناب جی روح دا بوڑا پایا ہوئے تے علیحدہ بات ہے. اج روح دے بوڑے کنا چوں کڈو تے سنا ساڈا عقیدہ کی ہے. ساڈے نبی بشر بھی نے تے نور بھی بشر بھی نے تے نور بھی نے. لیکن جویں بشر اے مندا نا باڑوں پار والی نسل شیطان دا بھائی وال جویں نبی نو اے بشر مندا اساں نبی نو اوویں بشر نہیں مندے. اے پتہ کی آندا ہے اے پڑھدا ایت قل انما انا بشر مثلکم راتی بھی پڑھی سو اسے غیر طیب مولوی نے قل انما انا بشر مثلکم. آخر ویکھو جی اللہ نے نبی نو آکھیا ہے اے نبی تسی کہہ دیو میں بھی تواڈے انگراں بشر ہاں. آ خدا دی قسم اور میرے تے تیرے نبی دی بشریت کوئی تیرے میرے ورگی نہیں. جویں تسی اگوں جناب تشریح کر دیو نبی دے بھی دو ہی ہاتھ تے میرے بھی دو ہی نبی دے بھی دو پیر تے میرے بھی دو یا نبی دیاں بھی دو اکھاں تے میریاں بھی دو یا ہو گیا اسی اکو جہیں ہے تیرا بیڑا کر کے جا نک کتریا. نبی دی مثال ہوندا دعویٰ کر دئی ذات دی کوڑ کرلی. بولو ذات دی اویا حوالہ میں دیواں خدا دی قسم اگر حوالہ غلط ہوئے جو سزا چور دی سو میری تے جے حوالہ ٹھیک ہوئے تے نبی کریم دا خدا دی قسم سچا تے پکا عاشق بن. کیوں جی مسلک اہل سنت بریلوی نے اختیار کر جا. آسن پہلا حوالہ ابو نعیم تے طبرانی وچ اور حجت اللہ علی العالمین علامہ نبہانی رحمت اللہ تعالی علیہ دی کتاب نوٹ کرو کیسٹا پڑھ لو جا کے اپنے خبیث ملوارے نو پوچھو کہ ابو نعیم تے طبرانی وچ جناب حدیث ہے وے کہ نہیں. اور حجت اللہ علی العالمین وچ علامہ نبہانی دی کتاب وچ حدیث ہے وے کہ نہیں. کیڑی حدیث؟ میرے تے تیرے نبی کریم دی بارگاہ دے اندر ام المومنین عائشہ الصدیقہ بنت صدیق محبوبہ محبوب رب العالمین کہو سبحان اللہ. ایج نہیں ذرا محبت میں سبحان اللہ کو آج مدینے والا بھی راضی ہو جائے. کہو سبحان اللہ. میرے تے تیرے نبی کریم دی زوجہ مطہرہ تمام مومنہ دیاں ماں تمام مومنہ دی بولو مومنہ دی تے جنہ مومنہ نے اپنی ماں دی گل نو منے او تے جناب دی حلال زادے جنہ اپنی ماں دی گل نو نہیں مننا کدی حلال زادے ہو سکدے. سنو اسی جناب اپنی امی جان ام المومنین عائشہ صدیقہ بنت صدیق محبوبہ محبوب رب العالمین آپ فرماندیاں پیاں نے ابو نعیم تے طبرانی وچ اور جناب حجت اللہ علی العالمین وچ اے حدیث موجود ہے. عائشہ صدیقہ فرماندیاں نے کہ حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر سیدنا جبریل امین حاضر ہوئے. جبریل حاضر ہوئے میرے تے تیرے کملی والے آقا فرماندے نے یا جبریلو اے پیارے جبریل عرض کی تھی لبیک یا رسول اللہ. اے کملی والے ہو والضحیٰ دے چہرے والے ہو واللیل دیا پیاریاں زلفاں والے ہو والفجر دی پیاری پیشانی والے ہو یاسین دیا مبارک تے سونے دنداں والے ہو علم نشرہ دے پیارے سینے والے ہو وما ینطق عن الہوا دی پیاری تے سونی زبان والے ہو والعصر دے پیارے زمانے والے ہو لعمرک دی پیاری جان والے ہو ید اللہ دے مبارک تے سونے پیارے ہتھاں والے ہو وجہ اللہ دے چہرے والے اے رب دے پیارے حبیب
حکم ہے فرمایا جبریل ایک گل تے دس عرض کیتی سونیا فرماؤ اج مینوں پہ کہندے گل دس سارے جہاناں دیاں گلاں تے آپے دسن والے ہو فرمایا جبریل دس ایک گل دس کہ بڑے بڑے جہان ویکھے نہیں زمیناں تے بھی پھرے آئے آسماناں تے بھی پھرے آئے مشرق و مغرب پھرے ہیں جنوب و شمال پھرے ہیں اور زمیناں تے آسماناں دی سیر کیتی آ اور سدرۃ المنتہا تے بھی پھرے آویں جنت بھی ویکھی آ کائنات ساری دیکھی آ کوئی میرے ورگا بھی ویکھی آئی کوئی میرے ورگا بھی پر اس وقت جے اگر 14ویں 15ویں صدی دی جھوٹ ملوانا حرام خور جے مولوی ہوندا اس ویلے تے فوری طور تے کنگ وجا کے کہہ چھڑدا اے جگاں دے پیر تسی پہ کہندے ہو کوئی میرے ورگا بھی ویکھیا ای آ ویکھو ہا سراپا میں تواڈے ورگا تواڈے سامنے موجود ہے تیرا ناس ہو جائے نالے تیری کنگ دا کھانا خراب ہوے جڑی رات نو وجدی رہی ہے تیری کوئی بے ادب ہوندا تے بکدا نا تے کہہ چھڑدا اے جگاں دے پیر تساں آپ ہی قرآن وچ آکھیا تے اللہ دے کہن تے آکھیا کل انما انا بشر مثلکم گو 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 گم تو بعد پھر وہی گو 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 بھی چلنی شروع ہو جائے گی اے جگہ دے پیر تساں آپ ہی تے رب دے فرمان تے آکھیا میں بھی تواڈے وانگراں ہی بشر تے اے پہ کہندے کوئی میرے ورگا بھی سونا ویکھی پر کوئی بے ادب ہوندا تے بکدا بکواس کردا قسم رب دی او تے جبریل او کیے بولو او جبریل سی ہاتھ بن کے عرض پیا کردا یا رسول اللہ اے سونیا مینوں پہ کہندے ہو بڑے بڑے جہان ویکھے نہیں بڑے بڑے نبی ویکھے نہیں کوئی میرے ورگا بھی سونا نظر آیا ہی جبریل ہاتھ بن کر کہتے سونیا قلبت الارض مشارقها ومغاربها فلم اجد رجلا افضل من محمد صلی اللہ علیہ وسلم سونیا مشرق سارا پھریا وا مغرب سارا پھریا وا جنوب سارا پھریا وا شمال سارا پھریا وا زمیناں دیاں تہواں بھی پھر کے ویکھیاں نہیں آسماناں دیاں بلندیاں بھی پھر کے ویکھیاں نہیں سدرۃ المنتہا تے بھی گیا وا جنت دی بھی سیر کیتی آ بڑے بڑے انسان ویکھے بڑے بڑے ملائکہ ویکھے بڑیاں نو ویکھے آدم صفی اللہ میں ویکھے نوح نجی اللہ میں ویکھے ابراہیم خلیل اللہ میں ویکھے اسماعیل ذبیح اللہ میں ویکھے موسیٰ کلیم اللہ میں ویکھے عیسیٰ روح اللہ میں ویکھے سیدنا یوسف میں ویکھے سیدنا یعقوب میں ویکھے حضرت الیاس میں ویکھے حضرت ہارون میں ویکھے حضرت شیس میں ویکھے اے سونیا بڑے بڑے نبی ویکھے لے کائنات ساری پھر کے ویکھیا پر سونیا تیرے ورگا نظر آیا ہی نہیں حضرت امیر خسرو رحمت اللہ تعالی علیہ وجہ دے جا کے اسے گل نو جدوں بیان کر سنتے نے پڑھتے نے تے وجہ دے جا کے کہندے نے او یارو ایک روز جبرائیل سے ایک روز جبرائیل سے کہنے لگے شاہ امم تیری تے کنگ بجتی سی اسا خدا دی قسم تینوں سنائیے جے اے ایمان وچ حلاوت نہ آوے تا تو تے جی ریچھ نچان والا کلندر ہوندا ہے سنو جبریل عرض پہ کہنے سونے بڑے بڑے ویکھے نہیں پر تیرے ورگا کوئی بھی نظر بولو آیا سرکار ہے جناب جبریل دی عرض کرنے دا حضور دا فرمانا جبریل دا عرض کرنا حضرت امیر خسرو رحمت اللہ علیہ فرمانے یارو ایک روز جبرائیل سے کہنے لگے شاہ امم اور تم نے دیکھے ہیں جہاں بتلائیے کیسے ہیں ہم کہنے لگے روح الامی اے ماں جبی تیری قسم
آفاقہا گردیدیم آفاقہا گردیدیم قلبت الارض مشارقہا ومغاربہا فلم اجد رجلا افضل من محمد صلی اللہ علیہ وسلم. اور جدو سرکار دا نام ہے انگوٹھے چم کے اکھاں تے لایا کرو، پاویں کوئی سڑ دے تے سڑے، کوئی جل دے تے جلے، کوئی سڑ سڑ کے جہنم میں جاندا تے پیا جاوے، پر سنیو ایمان والے مومنو، جدو نبی کریم دا نام آوے ادو انگوٹھے چم کے اکھاں تے لایا کرو. راتی آ کے تسی ضرور پڑھیا کرو. سنی انگوٹھے لیندے، میں کہنا تے سنی انگوٹھے لیندے، تینوں درد کیوں اٹھی ہے؟ کیوں جی؟ اور تینوں درد کا نہیں اٹھی؟ پتا چل گیا تکلیف تینوں دے رہے نے، ساڑا تینوں پہ رہے ہے، جلن تینوں پہ رہی ہے. اٹھا تفسیر روح البیان، موضوعات کبیر، معارج النبوت، شان شریف، 4 کتاباں دے حوالے نال گل کرنا. میرے نبی کریم دی بارگاہ حضرت بلال حاضر سن، سرکار نے فرمایا بلال اذان تے پڑھ. آکھو سبحان اللہ. ڈر گئے کہ مولوی صاحب رضوی صاحب سانو بھی نہ کہ آخر اذان پڑھو. ہاں جی، کئی نوجوان ہیں جنہوں آخو نا اذان پڑھو، کہنے سانو شرم آتی ہے. شرمایا نہ کریا کرو، پکے مجاہد بنو، نبی کریم دے عاشق بنو اور دین دے خادم بنو. سرکار نے فرمایا بلال اذان پڑھ. حضرت پیارے بلال نے اذان پڑھی. کنی پیاری اذان ہوے گی، کنا سونا وقت ہوے گا. پیارے بلال اذان پڑھے، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر. یہ معلوم ہوتا جی زمین آسمان آواز آ رہی ہے، ذرا ٹھہر جا مؤذن، اور ذرا ٹھہر جا مؤذن، میرا دل لرز رہا ہے، ذرا ٹھہر جا مؤذن، اور ذرا ٹھہر جا مؤذن، میرا دل لرز رہا ہے، کہیں کعبہ گر نہ جائے اور تیری شور مستضا سے، ذرا ٹھہر جا مؤذن. حضرت پیارے بلال نے اذان کی، کہو سبحان اللہ، گج کے آخو سبحان اللہ. اور محبت اور آخو مدینے والے ابھی تھوڑے تے راضی ہے، کہو سبحان اللہ. اور جناب پیارے بلال نے اذان ختم کی تھی، کتاب میں لکھا میرے تے تیرے کملی والے کھڑے ہو گئے. اور نجدیو اور اپنے ملوانے دیا ٹچکرا سن کے ٹھٹے مارنے والے نعرہ تکبیر، اللہ اکبر. علامہ یزدانی صاحب زندہ باد بھائی ہوئے، بیڑا کر کے جائے کی سنیا جی اپنا بولی کرو. اور وہ پوچھو کسے حدیث وچ، کسے جناب حدیث دی کتاب وچ تیرا ملوانا اگر ثابت کر دے کہ نبی کریم دا فرمان ہے کہ انگوٹھے چم کے خط لان والا مشرک ہے، اللہ دی قسم 1000 روپیہ انعام. کوئی حدیث جو ثابت کر دے، ورنہ میں ثابت کرنا. میرے نبی کریم کھڑے ہو گئے، کہو سبحان اللہ. یارو کنا سونا منظر ہوئے گا. قسم رب دی آ محفل ہے، میرا پیر آ جائے، لوکی اٹھ کے کھڑے ہو جائیں، تے جس محفل وچ رب دا حبیب آ جائے وہ محفل کتنی سونی ہوئے گی. تے او محفل وچ آن والے نبی دے غلام کتنے خوش قسمت ہون گے جنہاں نے اپنے نبی دی زیارت کی تھی. اور اساں اس محفل وچ آئے اپنے پیر دی زیارت کریے. قسم رب دی ساری قسمت دا جناب کوئی حساب ہی نہیں، اندازہ ہی نہیں. اسی خوش حضرت جناب سلطان العارفین سلطان باہو رحمت اللہ فرماندے ہیں، لولو دے مڈ لکھ لکھ چشمہ ہووے تے ایک کھولا تے ایک کجا، تے مرشد دا اے دیدار یا حضرت باہو تے مینوں لکھ کروڑا حجاہو. میرے تے تیرے نبی، نبی رحمت، شان والا نبی، اور جدی شان وچ اللہ کریم پہ فرمانے یا ایھا النبی انا
ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اوے نادا ملوانا راتی اس ایت روتے پڑھیا لے کل ترجمہ کیتا، اس ملوانے نے آیت پڑھی سی، شیطانی نے ترجمہ کیتا، اگر ترجمہ کردا تے میرے نبی دی شان ظاہر ہونی سی۔ آپ ترجمہ سناوا تاجدار بریلی امام اہل سنت والا تاجدار بریلی کہ یا ایھا النبی اے غیب دیا خبراں دین والے آ۔ اگر بابڑا ہے ترجمہ کردا تو دی تے ماں ہی مر جانی سی تے اونے پڑھ یا ومبشر ونذیر۔ بیڑا اگر کجائی کوئی جمن والی مر گئی سی جنوں وین پا کے رون ڈیا سا سن قرآن نبی کریم دے غلاماں دی زبان چوں، اور اس مرد مجاہد دی جوڑیاں دے خادم دی زبان تو قرآن سن۔ قسم رب دی جے ایمان تازہ نہ ہوئے تے پھر آخرت بھی تم ہی ایویں سا۔ اللہ کریم ارشاد فرماتا ہے یا ایھا النبی اے غیب دیاں خبراں دین والے آ، انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا۔ فرمایا اساں نے تانوں بھیجیا ہے شاہدن گواہ، مبشرن خوشخبری سنان والا، ونذیرا اور ڈرانے والا، اور اگے فرمایا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ تے اے نبی او پیارا نبی ہے جس نبی نو رب کریم نے سراج منیر بنا کے بھیجیا ہی۔ کی وجہ سراج منیر؟ میرا نبی قسم رب دی خود ہی نہیں چمک رہا، بلکہ میرے نبی دے دامن رحمت نہ جیڑا بھی وابستہ ہو جائے نبی اونوں بھی نور کر چھڑ دئی۔ میرا نبی صلی اللہ علیہ وسلم اونوں بھی چمکا چھڑ دئی، پر کوئی دامن مصطفیٰ نہ وابستہ ہو کے دیکھے، قسم رب دی میرے پیر دامن مصطفیٰ نہ وابستہ ہوئے چہرے تے نور داری کہ اساں انہاں دے دامن نہ وابستہ ہوئے ساڈا بھی جناب کنیکشن اس باغ والا جوڑا ساڈے تے بھی نور داری تے انہاں نو ویکھ لو کالے انجن کڈی نوسر پئی جناب جی۔ کیڑی پارٹی والا ہنیرینڈ کمپنی نو راتی چھتر کھڑ کے بولو راتی اے ہو جاندا ایہی اشر ہونا چاہیے ہے تے عرض کر رہے ہیں میرا تے تیرا نبی آخو صلی اللہ علیہ یا رسول اللہ۔ سرکار اٹھ کے کھڑے ہو گئے، قربان جاواں یار کنی پیاری ہو محفل ہوئے گی، کنا سونا وقت ہوئے گا، اور کنے خوش نصیب ہو ہون گے جڑے نبی پاک دی محفل وچ حاضر ہون گے۔ سرکار جناب کھڑے ہو گئے، رحمت دو عالم کھڑے ہو گئے، میرے کملی والے آقا فرمانے میرے غلاموں کچھ ویکھیا جے، کچھ کیڑا نبی پہ پوچھتے ہیں او پیارے نبی صلی اللہ علیہ وسلم اپنے غلاماں نو پہ پوچھتے ہیں جدے متعلق اللہ کریم فرمانے وعلمک ما لم تکن تعلم وعلمک ما لم تکن تعلم وکان فضل اللہ علیک عظیما۔ دنے جناب دنوں دن چڑھنا میں اور باردوں پار واری قوم پیڑیا منہ والے پیڑیاں شکل والے آخر گے جی یہ کاموں کی دا جڑا رضوی آیا سی انہیں تے کوئی قرآن دی ایت پڑھی نہیں، کوئی پڑھی سی ایت پر کوئی کنا وچوں روح دے بوڑے کٹ کے سونا تینوں پتہ لگے قرآن پڑھنا کہ نہیں پڑھتا۔ جا اپنے نام لحاظ شیخ الحدیث شروع کر لیا، ایک پاسے تیرا نام لحاظ شیخ الحدیث بہ جائے، دوجے پاسے میں اپنے شیخ الحدیث دا خادم بہ جانا، دوجے پاسے میں اپنے پیران دے جوڑیاں دے خادم ایتھے بہ جانا۔ قسم رب دی جا شیر والے باغ سٹیج لا لے، اپنے شیخ الحدیث نو بھی آکھی پڑھ قرآن
تے میں بھی پڑھاں گا قرآن. قسم رب دی جے تیرا مجمع کھچ کے اپنے مجمع نہ لے آواں انہاں پیراں دے صدقے نال آکھی رضوی تو بھی ایویں. کیوں کہ مینوں تے اپنی طرح وچ بھی قرآن پڑھنا ہوندا ہے تے جدوں انہاں دے گھگو خوشا انہاں دی قرآن پڑھنا نا کس نے بڑا قل انما انا بشر مثلکم. انہاں نے شیخ الحدیث دی بولی دے تے جدوں میں انہاں دے شیخ الحدیث دی بولی جدوں قرآن پڑھنا لوکاں آکھنا اے ساڈا مولوی تے ادھر بیٹھا ہے چلو ویکھن چلیے. تے جدوں انہاں ویکھن آونا تے میں نبی دی شان والی جدوں آیت تے حدیث پڑھنی ہے نا لوکاں دا ہلن تے دل ہی نہیں کرنا. انہاں آکھنا یار ادھر عشق والا سودا تے ادھر ہے. وہ تے بے عشق بیٹھا ہوا سی منوس بیٹھا ہوا سی اصل تے ادھر ہے نبی پاک دے عشق والا سودا. نبی کریم فرماتے من فعلا مثل ما فعل خلیلی انا طالبہ فی صفوف القیامت وقائدہ الی الجنہ. سرکار کا فرمانے من فعل مثل ما فعل خلیلی. اور جس نے بھی اذان وچ میرا نام سن کے میرے یا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی دے عمل دی طرح عمل کیتا انا طالبہ اور میں اس دا چاہن والا ہوں گا فی صفوف القیامت. قیامت والے دن میں انہاں نوں تلاش کراں گا انہاں نوں لباں گا او کتے کتے میرے غلام ہو جڑا اذان وچ میرا نام سن کے انگوٹھے چومدے سو. سرکار فرمایا قیامت والے دن انہاں نوں میں تلاش کراں گا تے اپنے نال ملاواں گا تے حضور کی کہنے وقائدہ الی الجنہ. فرمایا اگے اگے میں ہوواں گا اور پیچھے پیچھے میرے عاشق غلام ہون گے جڑے اذان وچ میرا نام سن کے انگوٹھے چوم کے اکھاں تے لاندے سن. فرمایا اگے میں پیچھے میرے غلام ہون گے تے جلوس بنا کے جنت وچ داخل ہوواں گے. جنت وچ بولو جنت وچ سچ آکھیے تعظیم جس نے کی ہے اور تعظیم جس نے کی ہے محمد کے نام کی. تعظیم جس نے کی ہے محمد کے نام کی. تعظیم جس نے کی ہے محمد کے نام کی. تعظیم جس نے کی ہے محمد کے نام کی. اور یارو اللہ نے اس پہ آتش دوزخ حرام کی. اللہ نے اس پہ آتش تے جڑا مردود بے ادب تے گستاخ ہے اور جہنم میں جلن دے لائق ہے. اور تانوں میں ایک بڑی پیاری گل سناواں اپنے بزرگاں دی وساطت دے نال. ایک مرتبہ مینوں اپنے اسے مرکزی جامعہ حنفیہ رضیہ سراج العلوم وچ گویا پڑھدے نا کتاباں پڑھدے دوپہر دا وقت ہویا تے میں مدرسے وچ کمرے وچ لیٹ گیا تے خواب وچ مینوں کملی والے دی زیارت ہوئی. اے وی انہاں بزرگاں دا کرم ہے. اور قسم رب دی کنیکشن جوڑ کے تے ویکھو جے سیدھا نبی کریم دا دروازہ نہ وکھا دیتا جاوے تے تاں آکھو. خواب وچ زیارت ہوئی تے او اس طرح زیارت ہوئی کہ گوندرا والا نہ گوندرا والا اتنے اپنی مرکزی جامعہ مسجد سڑک دے اتنے وے یہ سڑک تے گویا مسجد ساری خواب میں جناب اتنے مسجد جانا تے دوپہر دا 1 بجے آیا تے آ باروں پار والی قوم 1 بجے لگ پی اللہ اکبر اللہ اکبر یہ وجہ بانگ پڑا وہ خواب میں دیکھو ساری مسیطیں کھلوکنا اوور لوڈ داری والا جناب دی پنیا تو سلوار ایمان نہ غلط نہیں کہتا خواب دی گل ہے. وہ خواب جناب میں انہوں ویکھیا تو ساری مسیطیں جناب دی ویڑے کھلوکتے ویڑے دی ایڈی ایڈی دیوار ہے جی جدو میں ویکھی ہوتا پتا نہیں جدو میں ویکھی سی پہلو حضرت صاحب دینا ایڈی ایڈی دیوار حضرت صاحب نہیں پتا وہ جناب اتنے دیوار میں جدو گھڑی تے ویکھیا تے 1 بجے میں کیا ہے تے باروں پار والی قوم دی اذان دا ٹائم ہے تے مسیت ساڈی مینوں چڑھیا جناب دی جوش میں خواب وچ اور بالا کڑ کے پھا مارنا جناب مسیت تو بعد تیرا بیڑا کے مسجد ساڈی بانگ تو دے ساڈی اذان ہونی ہے 2 بجے صلات ہونی ہے 2:15 بجے جماعت ہونی ہے 2:30 بجے تو ایسے کتنے آ وڑیا انہوں جب میں ماریا نا بالا چوک کے جناب دی باہر تے سٹا سٹاؤ لگیا جناب گیا پولیس کو ایمان اللہ بات ہے اگر جھوٹ بولا اللہ میری زبان ہی بند کر دے سچی بات کرنا بالکل حقی سچی خواب دی گل او جناب جی بھجا کیا کتنے المدد یا پولیس
مینو رضوی صاحب نے ماریا جے، پولیس آ گئی، خواب کی گل، پولیس آ گئی جناب جی، مینو پولیس نے ہتھکڑیاں لا لیں، ہتھکڑیاں لا کے جناب پولیس مینو لے کے مسیتوں باہر نکل دی ہے، تے اسے مسجد دے نال ہی سڑک تے گجراں والے والی سائڈ وال آؤندے ہاں ایک چھپڑ ہے تے چھپڑ دے کنارے تے ایک حویلی ہے بڑی کھلی جئی کوٹھی، اس کوٹھی دے وچ جناب مینوں پولیس کر دی تے کوٹھی دا تہ خانہ بنیا ہے، یعنی 7-8 سیڑھیاں تہ خانے تے اندر جاندیاں نے، جدوں جناب 2-3 سیڑھیاں تہ خانے دے وچ مینوں پولیس اتار دی ہے تے مینوں نہیں پتہ لگا ہتھکڑیاں کدھر گئیاں، پولیس کدھر گئی، لیکن میں جناب جی سیدھا تہ خانے وچ چلا جانا، ایمان اللہ بات ہے نبی کریم دے عاشقوں، میں خواب وچ ویکھنا او تہ خانہ سارا ہی نور نال نور ہویا، او تہ خانہ نور دے نال چمکا پیا ماردا ہے، تے میں جدوں ویکھیا تے سامنے جناب درمیان وچ کالی کملی والی سرکار، انہوں نے جناب ایک سجے پاسے حضرت محدث اعظم پاکستان مولانا شیخ الحدیث سردار احمد صاحب رحمت اللہ علیہ دی ذات، اور ان حضور دے دوسرے سجے ہاتھ والے پاسے پیر طریقہ رہبر شریعت قبلہ حاجی صاحب دی ذات، اور میں قسم رب دی خواب دی گل سنانا، حضور نے خواب دے اندر جو فرمایا میں اپنے کنا نال خواب تے گل سننا، آواز سننا، سرکار حضرت محدث اعظم پاکستان علیہ رحمت کو فرماندے نے کہ مولانا انہاں دی کنڈ تے تھپکی دیو، اے مجاہد ملت ہے، یا رسول اللہ، اور گل سنا لگا سا جدو میرے خواب آئی، خواب دے دوسرے دن ہی حضرت فاضل کبیر مولانا محمد اسماعیل صاحب دامن برکات مولالیہ میرے بزرگ میرے محسن اس طرح جناب گلی وچوں باہر نکلے نے، اے جناب کرم دودھیاں والے دی دکان تو ایسا پرتے نے اگوں میں مل جانا، مولانا قبلہ مینوں جفا مارتے نے، حضرت صاحب نو یاد ہوگا مینوں فرمانے مجاہد ملت کیا حال ہے، حضرت صاحب نے مینوں حالی پوچھ لو مینوں مجاہد ملت اس طرح ہی کہہ کے یاد کرتے ہیں مجاہد ملت کیا حال ہے بھائی آپ کا، میں جناب والا حضرت آپ دی دعا نے مینوں گل یاد آتی ہے، میں کہ انہاں دا بھی کنیکشن سرکار نال جڑیا ہے، ہاں کیوں نہیں جناب یہ گلاں تے فخریہ نہیں کہندا تکبر نہیں کہندا، مرانی فی المنام فسیرانی فی الیقظہ، اور میرے کملی والے دا فرمان ہے جنہیں خواب وچ مینوں ویکھیا، سرکار فرماندے نے انہیں بے شک مینوں ہی ویکھیا کیونکہ شیطان میری صورت اختیار ہی نہیں کر سکتا، اور سرکار یہ بھی فرمانے ایک حدیث ہے یہ ہوئی مرانی فی المنام فسیرانی فی الیقظہ، سرکار فرمانے جنہ چر میرا دیدار کرنے والا خواب وچ مینوں ویکھن والا جنہ چر جاگدیا میری دیدار نہ کر لے انہ چر موت ہی نہیں آئے گی، ایک اور جناب سرکار مرانی فی المنام فقد راء الحق، جنہیں خواب وچ مینوں ویکھیا اس نے بے شک مینوں ہی ویکھیا ہے، تے میرا اس دن دا ایمان پکا ہے، میں اپنے آپ کو کہنا رضوی تو نہیں مرنا جنہ پر جا جائے کملی والے کی زیارت نہ ہو جائے، اور الحمدللہ یقین کرو بے سر سامانی دی عالم دے اندر میرے باپ نے میری والدہ نے مینو حج واسطے جناب کوئی پورا خرچہ نہیں سی دیتا، بے سر سامانی دی عالم فیض مدینہ جامع مسجد فیض مدینہ کاموں کی منڈی بہ کے دل میں خیال آیا تے اپنے قوم دے اپنے جناب نمازیاں سامنے میں جب ذکر کرتا جلسے میں کہنا ہاں فیض مدینہ میں مدینے والے کا فیض جاری ہو گیا، حضرت صاحب قبلہ بھی یہ فرماندے ہیں، اور ایسا فیض جاری ہوا فیض مدینہ کاموں کی منڈی کے اندر حضرت صاحب کا لگیا پودا پھر جناب پھلیا پھل لگے، اور جناب جی پھر پھل بھی لگے اللہ کے فضل کے نال، اور اس ویلے جناب اس مسجد کے مدرسہ بھی قائم ہے، لڑکیاں کا بھی 21 لڑکیاں ماشاءاللہ قرآن پاک حفظ کر رہی ہیں، اور 125 لڑکیاں نازلہ پڑھ رہی ہیں، 17 بچے قرآن پاک حفظ کر رہے ہیں، اور 150 بچہ جناب جی نازلہ پڑھ رہے۔ تو عرض کر رہا تھا جبریل کہہ رہے نے سونے مینو پہ کہندے ہو بڑے بڑے جہان ویکھے نہیں، بڑے بڑے نبیاں دی بارگاہ گیا کوئی میرے ورگا بھی ویکھی آئی، عرض کیتی سونے قلبت الارض مشارقها ومغاربها فلم اجد رجلا افضل من محمد صلی اللہ علیہ وسلم، بڑے بڑے ویکھے نے پر کملی والے تیرے ورگا کوئی نظر آیا ہی، اچھی آنکھو تیرے ورگا نظر آیا ہی، اور حضرت سرکار پیر مہر علی شاہ صاحب گولنے والی سرکار آپ کی آندے نے، آپ ایک مائیا کہندے نے، سنو اور اج کل دے مائیا دی طرح مائیے نہیں، مدینے والے دا مائیا، آکھو سبحان اللہ، نہیں سارے بولو سبحان اللہ، مدینے والے دا مائیا کہندے تے سنو تے ایمان تازہ کرو، کیڑی گل تے کیڑا مائیا؟ مدینے والے دا، بولو کیڑا مائیا؟ اس واسطے گل کرنا مدینے والے دا مطلب سویرے کسی دی کنگ وج جائے، ویکھو جی رضوی تے مائیے پیا پڑھدا سی، اساں قرآن پڑھنے
اے سنی بریلوی تے مایے پڑھ دیں لیکن مایا بھی او مایا نہیں، مایا بھی او مایا، اور نبی کریم دا فرمانا سے اپنا جبریل دا عرض کرنا، اس گل نو پیش نظر رکھدے حضرت جناب پیر مہر علی گولڑوی رحمت اللہ علیہ بھی وجہ چاہ کے پہ کہندے نے کی کہندے نے پہ او یارو زلفاں چھلے وے چھلے اے زلفاں چھلے وے چھلے اے زلفاں چھلے وے چھلے اے سارا جگ سونا ہے پر میرے آقا تو تھلے وے تھلے گج کے اور کسی نے بڑے پیارے انداز چاہ کیا دیکھو دیکھو نی کڈا سونا ماہی ہے، اور دیکھو دیکھو نی کڈا سونا ماہی ہے، اور دیکھو دیکھو سنیو نجدیاں نو نہیں نظر آਉਂਦਾ تے نہ سی تسی دیکھو، اے نانیاں نو اگر نہیں نظر آਉਂਦਾ تے نہ صحیح، رب نے خود انہاں نو آکھیا من کان فی ھذہ اعما فهو فی الاخرۃ اعما واضل سبیلا، قیامت والے دن پیڈل ہی مار دے ہون گے لولے تے لنگڑے، رب کہندا وا دلو سبیلا گمراہی پھر دے ہون گے، گویا پیڈل مار دے ہون گے، بغلاں چ کی رہیاں ہون گیاں وساکھیاں گھوڑیاں تے پیراں تے ادھا تاڑی ماریا ہونا، وا دلو سبیلا رب کہندا گمراہی پھر دے ہون گے۔ او کسی عاشق نے کیا خوب گل کیتی، ویکھو ویکھو نی کڈا سونا ماہی اے، ویکھو ویکھو نی کڈا سونا، ویکھو ویکھو نی کڈا سونا ماہی اے، او لاڑا جنتاں دا نالے عرشاں دا راہی اے، لاڑا جنتاں دا کہو سبحان اللہ، او لاڑا جنتاں دا نالے عرشاں دا راہی اے، اور آؤ آندھے بریلی وچ ایک مولوی ہوئے نے احمد رضا، وہ بریلی چوئے تے ساڈا نبی مکے وچ ہویا، اور میں کہنا قسم رب دی سال اور جیڑا بریلی وچ ہویا امام احمد رضا اور بریلی چ پیدا ہون والی سرکار، او مکے وچ پیدا ہون والے رب دے یار دے گیت گا رہے ہیں، پر انے نو کی پتا ہوئے، انے نو نجدی نو کی پتا ہوئے، شیطانی نو، او بریلی پیدا ہون والا مکے وچ پیدا ہون والے رب دے یار دے تے گیت گا رہے ہیں، سن کی گیت گا رہے ہیں، ایسے نبی کریم دا فرمان کہ جبریل 10 بڑے بڑے جہان ویکھے نہیں، کوئی میرے ورگا بھی نظر آئی، تو جبریل کہتا قلبت الارض مشارقها ومغاربها فلم اجد رجلا افضل من محمد صلی اللہ علیہ وسلم، تے اعلی حضرت عظیم البرکت دی روح تڑپی، بریلی دے تاجدار فرمانے یارو یہی بولے سدرا والے، سنو بریلی دے تاجدار دی بات، فرمانے یہی بولے سدرا والے چمن جہاں کے تھالے، اور یہی بولے سدرا والے چمن جہاں کے تھالے، یہی بولے سدرا والے چمن جہاں کے تھالے، سبھی میں نے چھان ڈالے تیرے پائے کا نہ پایا۔ جے کدھر سن دے ہو تے کنا وچ روح دے بوڑے کڈ کے ذرا سنو، جھوٹا لیبل لا کے ایویں اہل حدیث اخواندے ہو، جھوٹا لیبل لا کے ایویں اہل حدیث اخواندے ہو، جھوٹے ہو وہابیو حدیثاں چھڈی جاندے ہو، جھوٹے ہو وہابیو حدیثاں او جھوٹے ہو وہابیو حدیثاں چھڈی جاندے ہو، جھوٹے ہو وہابیو حدیثاں چھڈی جاندے ہو، کیڑی کیڑی حدیث؟ سید ولد آدم اے وی تے حدیث، سید ولد آدم اے وی تے حدیث، اول ما خلق اللہ نوری اے وی تے حدیث، انما انا قاسم اے وی تے حدیث، اور نبی دیو دشمنوں حدیثاں پہ چھپاندے ہو، جھوٹا لیبل لا کے ایویں اہل حدیث اخواندے ہو، جھوٹے ہو وہابیو حدیثاں چھڈی جاندے ہو، جھوٹے ہو وہابیو حدیثاں
دے او جھوٹے او وہابیو حدیثاں چھڈی جاندے ہو یو سارے فی حوات اے بھی تے حدیث نعرہ تکبیر نعرہ رسالت دیکھو سارے نیازی صاحب کتاباں دی پنڈ اٹھا کے لیا رہے ہیں آج انشاءاللہ سنو گے تو ایمان تازہ آئے گا نیازی صاحب کتاباں دی پنڈ چک کے لے آئے نے اور آج جناب ایک کتاب سامنے کر کے دسیا جائے گا کہ رحمان والے کیڑے ہیں تو شیطان والے کیڑے ہیں تو سنو نظم یو سارے فی حواق اے بھی تے حدیث سلما شیتا اے بھی تے حدیث سلما شیتا اے بھی تے حدیث فاخبرنا ما کانا اے بھی تے حدیث او مصطفیٰ دی شان والی ہر شے لکاندے ہو اور جھوٹے او وہابیو حدیثاں چھڈی جاندے ہو جھوٹے او وہابیو حدیثاں چھڈی جاندے ہو جھوٹے او وہابیو حدیثاں چھڈی جاندے انی ارا سنو حدیث انی ارا ما لا ترون اے بھی تے حدیث انی ارا ما لا ترون اے بھی تے حدیث علمت ما فی السماء اے بھی تے حدیث علمت ما فی السماء اے بھی تے حدیث اراکم وراء ظہری اے بھی تے حدیث حدیثاں دے او باغیو حدیثاں کھائی جاندے ہو جھوٹے او وہابیو حدیثاں چھڈی جاندے ہو جھوٹے او وہابیو حدیثاں چھڈی جاندے ہو جھوٹے او وہابیو سن حدیث اور سن حدیث نام نہاد اہل حدیثہ حدیث سنو نبی اللہ حی اے بھی تے حدیث جے نہیں ہوں نظر آتی تو اپنی تکا تو ایمان کتاب دیکھ لو دے وچ موجودی اور نبی اللہ حی اے بھی تے حدیث تورد اعمالو علیہ اے بھی تے حدیث تورد اعمالو علیہ اے بھی تے حدیث جڑا نہ مننے یارو اور جڑا نہ مننے دسو ہاں کنا خبیث خبیثاں دے خبیث آپے بنی جاندے ہو خبیثاں دے بھی خبیث آپے بنی جاندے ہو جھوٹے ہو وہابیو حدیثاں چھڈی جاندے ہو جھوٹے ہو وہابیو حدیثاں چھڈی جاندے ہو ایک رات نو نظم پہ پڑھے ملا جی دا ختم شریف ایک رات نو نظم پہ پڑھے ملا جی دا ختم شریف انہیں جنیاں بھی ساری ختم شریف چیزاں سننا ساری حالات طیب و طاہری گنیاں نے الحمدللہ سنیا تانوں مبارک ہوے کہ باطل دی زبان وچوں بھی ساڈے کھانے جڑے نے ثابت ہونے کہ سنیا دے کھالے حلال نے سنیا دے کھانے جی حلوے دا ذکر کیتا حلوہ بھی حلال کھیر دا ذکر کیتا کھیر بھی حلال بکرے دا کیتا بکرا بھی حلال چھترے دا کیتا چھترا بھی حلال دمبے دا کیتا دمبا بھی حلال اور مرغ دا کیتا مرغ بھی حلال اور جناب قورمے دا کیتا قورمہ بھی حلال اور فروٹ دا کیتا فروٹ بھی حلال پانی دا کیتا پانی بھی حلال اور جناب دودھ دا کیتا دودھ بھی حلال کھنڈ دا کیتا کھنڈ بھی حلال اور جنہیں نہ اس خبیث نے لے سا کہ اے جی ویکھو جی ملا جی دا ختم سی قسم رب دی سنیو تانوں مبارک ہوے کہ باطل دی زبان وچوں بھی اس چیز دی گواہی مل گئی ہے کہ سنی جو بھی کھاندے نے کھاندے حلال نے کھاندے ہوں یہاں دی بھی سن لو شیر عرض کیتا ہے حلوہ بھی طیب سنو اور راتی حلوے تو بڑا سڑدا سی حلوے تو بڑا سڑدا سی نعرہ مارو حلوہ شریف حلوہ شریف حلوہ کھان نو تے اونوں ہی ملے گا حضرت مولانا محمد بشیر صاحب غالباً کوٹی لوارا والے نے بڑی پیاری گل حلوے تے کہی ہے کہندے نے یہ گھی اور سوجی کا عمدہ نوالا سنو یہ گھی اور سوجی کا عمدہ نوالا اور یارو وہی کھائے جو ہوئے ایمان والا بے ایماناں نو حلوہ کھانا لبدا ہی اور بے ایماناں نو حلوہ کھان واسطے لبدا ہی تے جے کدی بے ایماناں دا دل کرے کھان نو تے داتا دے دروازے تو اورا لبدا ہی نہیں ہاں جی جے کدی دل کرے نا اپنے پیٹ وچ حلوہ بھرن واسطے تے پھر داتا دے دروازے تو ہی لبدا ہے آ خدا دی قسم اور ساڈیاں غذاواں پاک بولو ساڈیاں غذاواں تے انہاں دیاں غذاواں دا بھی میرے کو ذکر سنو
حلوہ بھی طیب تے سیویاں بھی طیب نے، حلوہ بھی طیب سیویاں بھی طیب نے، بکرے چھترے طیب نے سب کھانے جائز نے، بکرے چھترے طیب نے سب کھانے جائز نے۔ تسی دسو اور تسی دسو ڈڈو کچھ کمے کوے کتھوں پہ کھاندے ہو؟ بابیو جھوٹے ہو حدیثاں چھڈی جاندے ہو، بابیو جھوٹے ہو حدیثاں چھڈی جاندے ہو، جھوٹا لیبل لا کے ایویں اہل حدیث اخواندے ہو، جھوٹا لیبل لا کے ایویں اہل حدیث اخواندے ہو۔ ایک حدیث سید ولد آدم، دوسری حدیث اول ما خلق اللہ نوری، تیسری حدیث انما انا قاسم، چوتھی حدیث یسارع فی ہواک، پنجویں حدیث سل ما شیتا، چھویں حدیث فاخبر نا ما کانا، ساتویں حدیث انی ارا ما لا ترون، آٹھویں حدیث علمت ما فی السماء اراکم وراء ظہری، نویں حدیث، دسویں حدیث نبی اللہ حی، گیارہویں حدیث تورد اعمال علیہ، اور گیارہویں والے دیا نا دیا 11 حدیث پڑھ کے سناتے ہیں جو ہون بھی نہ منے تو بڑا پکا خبیث ہے۔ آخو جو ہون بھی نہ منے تو بڑا پکا، اسی آخو جو ہون بھی نہ منے تو بڑا پکا۔ 11 حدیثاں دے نال میں نظم پڑھ کے سنائی اور ہون بھی نہ منے تے آخو بڑا پکا۔